حسین دا امتحان عالم اروا وچ ہویا ہے. جس ویلے اللہ نے عالم ذر روزے الست روح کو لے قرار لیا، اپنی جتنی مخلوق اور خدائی اتنا بڑا نہیں آئی، وہ ساری مخلوق کو خالق نے امتحان لیا، اروا نو اکٹھا کر جی اتھے جتھے ڈیوٹی لاونی، جتنی اس کی مقدار مقرر کرنی ہے، جیڑی اللہ کا ناز دی افرینش اور خلقت فرماونی ہے، جتھے جتھے جس جس مقدار ہے جیڑی جیڑی ڈیوٹی لاونی ہے، اللہ نے انہاں روحاں کو دو روزے اللہ جس نو عالم ذر بھی آ گیا، کیونکہ ذرہ ذرہ اکٹھا ہویا عالم اروا دے سارے روح اکٹھے آ گئے روزے اللہ تے بس جا دے اللہ نے الستو تو آغاز کیتا الستو ربکم، کیا میں تہاڈا رب نا، کیا محمد تہاڈا نبی نہیں، توجہ ہے یا نہیں؟ ہاں جی اپنی وحدانیت دا ربوبیت دا محمد مصطفی دی انبیاء دی ربوبت دا علی ابن ابی طالب دی ولایت دا سارے روحاں کو اقرار لیا، اقرار لانے تو بعد ہر روح دی ڈیوٹی لائی، سارے روحاں دی ڈیوٹیاں لاندا لاندا جس دے اللہ کھنا کہ میرا ہے خطہ اسی یہ دا نام کربلا ہو وہ دن جدا کربل دی تخلیق تھی فرمایا ذات خدا ہے کوئی ہے جہڑا منظور کرے اے بندی گرم ہوا ہے، سارے روح چپ بیٹھ لبیک حسین کی دی ہے خالق جو ذات تڑی فرمائے میں خون اپنے دے نال کو کر دیتا خاک شفا ہے، اربعہ انبیاء بھی موجود ہیں، مرسلین موجود ہیں، اولین موجود ہیں، آخرین موجود ہیں، شہداء موجود ہیں، صدیقین موجود ہیں، آدم نبی اللہ موجود ہے، نوح نبی اللہ دا روح موجود ہے، عیسیٰ روح اللہ دا روح موجود ہے، موسیٰ کلیم اللہ دا روح موجود ہے، ابراہیم خلیل اللہ موجود ہے، سارے روح موجود ہیں، سارے روح جو کسے روح ولی سخی شہید روح نے جواب نہیں دیتا تیرا حسین ادا میرا لبیک حسین حاضر ہے، اس ویلے جان حسین قربانی دے دے دیسا جی کے کرے سے میرے دین دکھا دی اکبر دے دے آدھا رب منظور ہے اسکر کو پانی پلے سے منظور ہے عباس دے بازو دے دے حسین آکھا منظور ہے اللہ گردہ آیا حسین زمان حال نہ جواب دے دے آئے آخر سے جس لے آکھا نا کہ حسین تیڑیاں دو پھینی ہو سن ایک دنا زینب ہو سی ایک دنا کلثوم ہو سی تاریخ اندیا دی حسین چپ پہ نہ آدھا منظور ہے نہ آدھا نا منظور ہے دیڑے بکان دے بڑھائے حسین چپ نہ آدھا منظور نہ آدھا نا منظور مجمع دے سناٹا ہے کوئی روح نہیں اٹھیا ایک کونے تو نحیب جا روح اٹھیا ہے آدھے بابا منظور کر رہے شام جانے تو میڈیا پھوپیاں جڑ مر پتا لے گئی اور مومن بیٹھ ایک اندر ہوئے 40 سال رت رو بنا لے بیمار قیدی امام در ہوئے آدھے بابا منظور کر لے شام دے بازار جانے تیرا پتر سجاد جانے میڈیا پھوپیاں جانے اللہ نے جڑا وعدہ کیتا جڑا روحاں کو اقرار لیا او ویلا آگے موسم اجڑن دے آگے حاکم شام نے خط لکھے وزارت کار پیش کر مہینہ رجب دا حاکم شام دا خط حاکم مدینہ بری دینا خطی تاریخ جلدی کر حسین تو میری بیعت لے انجھے تاریخ آتی ہے ساری کائنات نے بیعت یزیدی کر لئی ہے حسین نہ کی تھی بیعت اتنا پلڑا حسین دا وزنی ہاں جو کمینہ دا جو اگر ساری دنیا میری بیعت کر لے نا اکل حسین نہیں کی تھی دا مطلب ہے کہیں بھی بیعت نہیں کی سارا زمانہ ایک پاس ہے حسین ایک پاس اے دشمن بھی منتا قاسد آیا ہے تیرے مظلوم امام دے در دکل باب ہوئی ہے تیرا امام بھارا ہے کون ہے میڈے دروازے آدھے میں ولید دا قاسد کیویں آیا ہے حاکم تو انہوں دربار بولا ہے امام علم امامت نار
سمجھ گئے جلدی ران اندر دا کرو نبیان دے وارث نے نبیان دی پاگ سر تے رکھی ہے نانے محمد علی تلوار حمائل کی دی ہے علی علی ذوالفقار جائیے شمشیر سنبھال کے جدا جلدی لال او بالا سی کے ڈرن لگا ہے آدی بیوار سینا دی ویرن کن پیا ہوئے نا حضرت حسین دی ہنجو لڑ پئی ہیں آدن پھر میں دربار یاد کیتا نے آدن ویر حق اللہ نا ہوئے میں محمد دار مولا دل میں جان دا اے کمینا میرا قاتل نہیں لیکن پھر بھی بیا دی حق اللہ نا ون دربار دا ماحول کے میں ڈاڈا ویکھی بیٹھی ہاں حق اللہ نا ون نا من دی میرے غازی نو نا لے ون اکبر نو نا لے ون 18 ہاشمی جوان حسین لے کے ٹریا آدن جنگ دی ابتدا نہیں کرنی جنگ دی ابتدا کرنا ساڈا شیوا نہیں تو سپاہ دروازے تے کھڑو میں اندر بہنا تے آواز آوے سارے اندر آ وجے حسین اندر گیا دربار سجے ہویا ہے منافق اندر بیٹھے حسین دے سامنے تاریر آئیے تاریر پڑھتے بیٹھے تاریر دے آخری جملے اگر حسین بیعت نہ کرے حسین دا سر کپ کے میں ڈوبے اے جملہ دے دا حسین پڑھیا ہے اگے حسین پریشان آ اے سر دا جملہ پڑھ کے حسین مسکرایا آدن مسکرا دے کیوں بیٹھے ہو زبان حال اور حسین آ گئے ہن مناسب نہیں میں تن جواب دیوا انشاءاللہ میں سوچ کے کھلے میدان تن جواب دیتا جیوے میں جواب دیتا قیامت تک کوئی مائی دلال ان جواب نہ دے اے کمینہ کول بیٹھا مروان اے ادا ولید اگر اج حسین تیرے ہاتھ چوں نکل گیا اے ہاشمی خاندان دی اولاد اے بل تیرے قابو نہیں آندا ہن حسین دا سر کپ کے حاکم نو خوش کر آزاد حسین نے تیچھی نگاہ نال دیکھا ہے آدن یب نظر کا او فاش عورت دا پتر تیری کی ضرورت تیری حسین دے سر دا نہ جاوے آزاد جدا تکبیر دی حق کر بلند ہوئے ایویں دروازے دے پاٹ کھلے 18 ہاشمی جوان اکے اکے عمر برین دا لال آدا مولا کیڑا کمی نہ دے دے سر دا نہ جایا اے میری جوانی کس گاڑ ہے او میرا غازی عباس میں ہاتھ جوڑ کے آگتا وہ ویل کتے آوے جدا نہیں وہ کن ٹر گئے ہو میں اکلا رہ گیا وہ میری زینا بکلی رہ گئی ہے وہ میری دھی سکینہ کلی رہ گئی ہے موسم اجڑن دے آ گئے حسین کیڑا کام کیتا ہے آیا ماں دی قبر تے آیا آ جا میڈی زخمی پہلو والی ماں جڑی من چکیاں پی پی پلندی رہی ہے میں تیری قبر چھڑیں دا ہوا تیرے باپے دی ریت من نہیں راواں دے اللہ جانے ماں دی قبر نو کی جال ودا کیتا ہے بل اس ویران دی قبر تے آیا جے دے 70 جگر دے زہر آلود ٹکڑے سامنے ڈیندا رہے آ جا ویران او نہیں حسین رو کیا دے نانا میں تو مگ دین بیا واسطے آج دے جا نانا جا قبر اپنی دے نال ماتم